بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بلا تاخیر خطاب واسطے دعوت دیاں گا بلبل قرآن مقرر شعری بیان خطیب بے باک حضرت مولانا قاری یاسین ساجد نقوی صاحب حافظہ اللہ تعالی انہاں کے التماس ہے اسٹیج دیان اور اپنے خیالات دا اظہار فرمان بلبل قرآن قاری قرآن حضرت مولانا قاری یاسین ساجد نقوی صاحب حافظہ اللہ تعالی۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين۔ وقال الله تعالى في مقام آخر والذين تدعون من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون۔ حضرات گرامی ذی وقار بزرگوں اور دوستو، جو آیات مبارکہ خطبہ مسنونہ در پڑھیاں انہاں دی روشنی اندر چند گزارشات سے توجہ فرمائیے۔ اس تو پہلے کہ میں اپنی گفتگو دا آغاز کراں، غور فرمائیے اللہ تبارک و تعالی نے جتنے بھی انبیاء کرام علیہم السلام اس دنیا اندر مبعوث فرمائے، تمام دے تمام انبیاء کرام رب دا انتخاب میں رب دی پسند سے۔ مسند طیالسی اندر مصنف ابن ابی شیبہ اندر
فقیہ امت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا قول مبارک ہے. سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ تبارک و تعالیٰ نے ساری انسانیت دے دلاں نو دیکھیا، ساری انسانیت دے دلاں اندروں جو اللہ نو دل سب تو زیادہ پسند آئے، سب تو زیادہ محبوب لگے، اللہ نے انہاں نو اپنے نبی منتخب فرما لیا. پھر اس تو بعد اللہ تبارک و تعالیٰ نے پھر ساری انسانیت دے دلاں نو دیکھیا اور رب نو جو دل پسند آئے اللہ نے انہاں دلاں نو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صحابہ منتخب فرما لیا. گویا انبیاء کرام بھی رب دا انتخاب نے اور سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام بھی رب دا انتخاب نے، رب دی پسند نے. تو رب دے انتخاب اندر پتر تینوں کی مسئلہ بار بار تینوں مارنا ہے. رب دے انتخاب اندر، رب دی پسند اندر کوئی شک شبہ نہیں ہے. تو انبیاء کرام جو رب دی پسند نے، رب دا انتخاب نے، اللہ تبارک و تعالی نے ان انبیاء دا انتخاب کیوں کیا، کس وجہ تو کیا؟ غور فرمائیے. انبیاء کرام علیہم السلام رب دا انتخاب نے، رب نے انہوں نے نبوت عطا کی، رسالت عطا کی. اس دی وجہ اور سبب کیا ہے؟ اللہ تبارک و تعالی نے جتنے بھی انبیاء کرام سیدنا آدم علیہ السلام تو لے کر کے امام الانبیاء، آخری نبی، خاتم النبیین، سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تک اس کائنات اندر بھیجے، ہر نبی دی آمد دا مقصد، ہر نبی دی بعثت دا مقصد اور رب دے پیغام نو امت تک، قوم تک پہنچانا ہے. اور وہ پیغام و دعوت جو انبیاء کرام دے ذمہ ہے، انتہائی اہم ترین فریضہ ہے. اور اس دعوت دا مقصد جو انبیاء دے ذمہ ہے، ہر نبی نے اپنی قوم نو دعوت دی تو بنیادی جو دعوت دا آغاز کیا، بنیاد کی، اور رب دی توحید دی دعوت ہے. کوئی نبی اللہ کی زمین تے ایسا نہیں آیا جس دی دعوت توحید نہیں ہے. ذرا غور کیجئے، دعوت توحید واسطے اللہ تبارک و تعالی نے اپنے انبیاء نو مبعوث فرمایا. قرآن پاک پڑھیے، اللہ تبارک و تعالی نے فرمایا اسی جتنے بھی انبیاء اور رسول اس کائنات اندر مبعوث فرمائے، ہر نبی دی ذمہ داری کہ اور رب دی توحید دی دعوت دے، رب دی طرف بلائے کہ اللہ تو علاوہ کوئی حاجت روا مشکل کشا نہیں ہے. اور یاد رکھیے، عقیدہ توحید اللہ دی بڑی عظیم ترین نعمت ہے، جس نو اللہ نعمت عطا فرما دے، جس نو اللہ اس نعمت نہ سرفراز کر دے. عقیدہ توحید دی نعمت مال دی بنیاد تے نصیب نہیں ہوندی. عقیدہ توحید دی نعمت جاہو جلال اور مرتبے اور عہدے دی وجہ تو نصیب نہیں ہوندی. عقیدہ توحید دی نعمت کسی برادری اور قبیلے دی بنیاد تے نصیب نہیں ہوندی. عقیدہ توحید دی نعمت اس نو نصیب ہوندی ہے جس دے واسطے اللہ منتخب جس نو فرما لے. دلیل مستدرک حاکم اندر حدیث ہے، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی دنیا دا مال جس شخص نو چاندے نے جتنا عطا فرمانا اللہ عطا فرماندے نے. فرمایا اللہ دنیا دا مال جس شخص نو دینا چاہے اللہ تبارک و تعالی اس نو عطا فرماندے نے، خواہ اس دی مرضی ہے پھر اس دنیا دے مال نہ محبت کرے یا نہ کرے. لیکن نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی عقیدہ توحید دی سمجھ، عقیدہ توحید دا فہم، اللہ تبارک و تعالی عقیدہ توحید دی معرفت اس انسان نو عطا فرماندے نے جس دے نال رب دی ذات خود پیار فرما لے. تو گویا میں کہا کرنا اہل حدیث، اہل سنت دے جوانوں، بزرگوں، بوڑھو، اللہ دے سامنے سجدے اندر سر رکھ کر کے رویا کرو، آنسو بہایا کرو جس رب نے احسان کیا،
فضل فرمایا رب نے اس جہالت دے دور اندر عقیدہ توحید عطا کیا وگرنہ سی دیکھنے ہاں جنہ دے پاس عقیدہ توحید موجود نہیں ہے نہ عزت محفوظ رہی جنہ دے پاس عقیدہ توحید نہیں ہے نہ غیرت محفوظ رہی جنہ دے پاس عقیدہ توحید نہیں ہے نہ گھر اندر اسلامی ماحول رہا جنہ دے پاس عقیدہ توحید نہیں ہے مال بھی برباد ہو گیا جنہ دے پاس عقیدہ توحید نہیں ہے اللہ نے انہوں دے کولو اخلاقیات بھی چھین لئیاں اخلاق اور اخلاق دے ساتھ ساتھ شرم حیا عزت غیرت اللہ اس انسان نصیب فرماندے نے جس دے پاس عقیدہ توحید ہوئے عقیدہ توحید نو پہچانیے سنیے 30 چک دے رہنے والو اہل حدیث تے جوانوں بزرگوں بوڑھو میرے پیغام تے غور کیجئے عقیدہ توحید نو سمجھئے عقیدہ توحیدی معرفت حاصل کیجئے جس شخص کے پاس عقیدہ توحیدی معرفت نہیں ہے ایسا انسان زندگی حیوانیت دی جی رہا ہے جس نو اپنے رب دی پہچان نہیں جس نو رب دے بارے معرفت نہیں وہ مت کسی غلط فہمی اندر مبتلا رہے کہ میں انسانیت دی زندگی گزار رہا جڑا رب تو بیگانہ ہے جس نو رب دا تعارف نہیں جس نو رب دی پہچان نہیں جس نو عقیدہ توحیدی معرفت نہیں ہے وہ 1000 مرتبہ کہے میں انسانیت اندر جی رہا وہ بظاہری طور تے انسان نظر آندا ہے لیکن روحانی طور تے مردہ ہو چکا ہے حیوانیت اندر جا رہا ہے اگر چاہتے ہو روحانی زندگی گزارنا اگر چاہتے ہو عزت اور رفت اور بلندی پانا پھر عقیدہ توحید نو سیکھیے عقیدہ توحید نو سمجھیے اور یاد رکھیے نماز بعد اندر ہے روزہ بعد اندر ہے زکات بعد اندر ہے حج بعد اندر ہے پہلے اول اساس بنیاد اسلام دی عقیدہ توحید ہے اگر عقیدہ توحید ہے تب نماز قبول ہے عقیدہ توحید ہے تب زکات قبول ہے عقیدہ توحید ہے تب روزے قبول لے عقیدہ توحید ہے تب بیت اللہ دا حج اور عمرہ قبول ہے اور اگر عقیدہ توحید نہیں ہے کروڑوں نیکیاں کر لو اللہ دے ہاں کسی نیکی دی کوئی حیثیت اور مول نہیں پڑے گا دلیل تے توجہ فرمائیے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن اگر کوئی بندہ اللہ دے سامنے زمین تو لے کے آسمان تک جتنا خلا ہے سارا نیکیاں نہ بھر کے لے آئے لیکن اس کے اندر ایک ذرہ بر بھی شرک ہوا سنیے ذرہ کس نو کیا جاندہ ہے اگر دیکھا ہوئے گا کمرے بیٹھے ہوئے صبح صبح سورج چڑھے تو دروازہ بند ہوئے کسی سوراخ تانی کوئی روشنی اندر کمرے داخل ہو جائے تو اس روشنی نو ویکھو نا تو اس روشنی دی اس لہر دے اندر چھوٹے چھوٹے ذرات نظر آندے کدے ویکھے نا وہ جڑے ذرات نظر آندے نے انہاں ذرات دے اندروں ایک جڑا ذرہ ہے اس نو ذرہ کیا جاندہ اگر زمین تو لے کے آسمان تک جتنا خلا ہے سارا نیکیاں نہ بھر کے بھی لے جائے کوئی اتنا ایک ذرہ دے بر بھی شرک ہوا محبوب نے فرمایا اللہ ساریاں نیکیاں نو ضائع کر کے اللہ اس نو جہنم دا ایندھن بنا دے گا لیکن دوسری طرف بشارت بھی ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر کوئی شخص زمین تو لے کے آسمان تک جتنا خلا ہے سارا گناہ منا بھر کے رب دی عدالت اندر پہنچ جائے لیکن اس کے اندر شرک موجود نہیں ہے اللہ اس بات تے قادر ہے اللہ اس کے سارے گناہ معاف کر کے عقیدہ توحید دی برکت نہ اس نے جنت عطا فرما دے عقیدہ توحید دی بنیاد تے کامیابی ہے اگر سمجھ نہ آئے تو معروف حدیث ہے حدیث بطاقہ اس نے پڑھیے ایک کلمہ توحید جو اخلاص نہ پڑھا قیامت والے دن سارے گناہ ایک طرف تولے جان گے اور کلمہ توحید نو جو اخلاص نہ پڑھا اس کے مطابق زندگی گزاری اس کلمہ توحید نو ایک پڑھلے اندر رکھا جائے گا ساری زندگی دے گناہوں والا پڑھلا جو ہے اے جناب علی ہلکا ہو جائے گا اور اللہ عقیدہ توحید دے ایک جملے نو اللہ وزن عطا کر کے اس بندے نو جنت داخلہ عطا فرمان گے گویا عقیدہ توحید دی بنیاد تے کامیابی ہے عقیدہ توحید نہیں ہے تو انسان دے پاس کچھ بھی نہیں ہے عقیدہ توحید نو پہچانیے اس کی بنیاد تے عمل کیجئے عمل بعد اندر ہے پہلے توحید ہے جناب نماز بعد اندر پڑھئے پہلے عقیدہ توحید نو سیکھئے اللہ کیویں رحمت فرماندہ ہے ایک اور حدیث تے غور کیجئے جو کہ صحیح البخاری اندر میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما
ایک شخص آیا دوروں سفر کر کے سواری تے سوار ہے آیا مسجد نبوی دے باہر آ کے اترا سواری تو نیچے اتر کر کے مسجد نبوی اندر داخل ہوا داخل ہو کر کے کہنے لگا اے بیٹھنے والو بتاؤ تواڈے اندروں کیڑی ہستی و شخصیت ہے جس نے نبوت دا اعلان کیا تو بتلانے والے نے جواب دینے والے نے جواب دیا اے آنے والے سوال کرنے والے ساری مجلس اندروں خود نظر مار کے دیکھ لو جڑے سب تو حسین نے اوہی اللہ دے نبی نے اس نے دیکھیا اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے قریب ہو کے بیٹھ گیا قریب بیٹھ کر کے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم تو انو اللہ نے رسول بنایا ہے فرمایا ہاں منو اللہ نے رسول بنایا ہے کہنے لگا کیا تسی قسم دے کے کہہ سکتے ہو کہ اللہ نے تو انو اپنا نبی منتخب فرمایا فرمایا ہاں میں قسم دے کے کہہ سکنا کہ جس اللہ دے قبضہ قدرت اندر میری جان ہے اللہ نے منو نبی منتخب فرمایا ہے میں قسم دے کے کہہ سکنا کہنے لگا تسی قسم دی ہے منو یقین ہے ہاتھ آگے بڑھایا میری بائت لیجئے اور کلمہ پڑھا کے منو مسلمان کیجئے مسلمان ہوا کلمہ پڑھا کہنے لگا اس تو علاوہ بھی تواڈا کوئی دین ہے تو بیان کیجئے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے دین اسلام دے کچھ ارکان بیان کیے کہ میرے دین اندر کلمہ اسلام تو بعد 5 وقت نماز ہے میرے دین دے اندر سال دے اندر 1 مرتبہ رمضان المبارک دے روزے نے میرے دین دے اندر مال نصاب نو پہنچے زکوٰۃ ہے اور میرے دین دے اندر اگر استطاعت ہوئے تو حج فرض ہے محبوب نے دین دے چند ارکان سمجھائے سکھلائے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم واللہ لا ازید ولا انقص اے محبوب اللہ دی قسم ہے جویں تساں قسم دے کے فرمایا ہے مینوں اللہ نے نبی بنایا ہے مینوں بھی اللہ دی قسم ہے میں اس دین اندر نہ کمی کراں گا نہ اضافہ کراں گا اٹھ کر کے چلیا محبوب نے فرمایا میرے صحابہ اگر یہ اپنے قول اندر سچا ہے تو دنیا تے اگر کسی نے جنتی دیکھنا ہے تو اس نو دیکھ لو ابھی نماز نہیں پڑھی ابھی روزہ نہیں رکھا ابھی زکوٰۃ نہیں دی ابھی اس نے حج نہیں کیا مسجد نبوی چو باہر نکلا سواری پہ سوار ہوا مدینہ پاک تو باہر نکل رہا ہے اچانک سواری نو ٹھڈا لگا اس سواری تو نیچے زمین تے آ گریا اس دی گردن دی ہڈی ٹوٹ گئی اس تے موت واقع ہو گئی نبی علیہ السلام نے اطلاع ملی محبوب کو آنے والا توڑا کلمہ پڑھنے والا دین سیکھنے والا اس دی تو موت واقع ہو چکی نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم خود اٹھ کر کے اس کے پاس تشریف لائے نبی علیہ السلام اس کے چہرے تو نالے گرد و غبار صاف فرما رہے ہیں نال فرما رہے ہیں میرے صحابہ اگر دنیا تے کسی نے جنتی دیکھنا ہے تو اس نو دیکھ لو کس بنیاد تے عقیدہ توحید نو اخلاص نہ قبول کیا عقیدہ توحید دی بنیاد تے کامیابی ہے اور جڑا شخص عقیدہ توحید نو چھوڑ کے شرک دا راستہ اپنائے مشرک انسان دے نال رب نو انتہائی نفرت ہے تائیں فرمائے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ فرمایا میں رب دا اعلان ہے میرا اصول ہے کہ میں مشرک تے جنت نو حرام کیا ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء فرمایا میں جس تے چاہواں جتنے گناہ معاف کر دیاں لیکن میں مشرک نو معاف نہیں کراں گا کئی بندے آندے جی شرک آندے کس نو نے شرک ہوندا کی ہے کہاں یاد ہے شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمہ اللہ شیخ القرآن رحمہ اللہ فرمایا کردے سن ایک بندے نے تحقیق شروع کی تھی کہ شرک آندے کس نو نے ہن تک آندے جو سن دے میں شرک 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 ہے کیا شیخ القرآن رحمہ اللہ فرمان لگے ایک بندے نے تحقیق شروع کی تھی کہ شرک آندے کس نو نے وہ کئی علماء دے پاس گیا لیکن اس نے تسلی نہ ہو سکی اس نے کسی بندے نے گل کی تھی کہ میں شرک سمجھنا چاہنا شرک آندے کس نو نے لیکن میں نے تسلی کوئی نہیں دلا رہا ہو سکے فلاں علاقے اندر ایک عالم رہندا او دے پاس چلا جا او تینوں صحیح معنی اندر مطمئن کر دے گا سمجھا دے گا شرک آندے کس نو نے اس نے لمبا سفر کیا پہنچیا جدو آیا اس عالم دے پاس ٹھہریا آ کے اس نے ملاقات کی کہنے لگا حضرت میں فلاں علاقے جو آیا لمبا سفر کر کے آیا اور میں سمجھنا چاہنا شرک آندے کس نو نے غور کیجئے شرک آندے کس نو نے حضرت فرمان لگے تسی بھی لمبا سفر کر کے آئے ہو تے دوروں آئے ہو تھکے تسی بھی ہو تے میں بھی سارے دن دا مصروف ہاں تسی اس طرح کرو میرے کو رات ٹھہرو آرام کرو تے صبح فجر دی نماز اکٹھے پڑھاں گے اس تو بعد میں دیواں گا درس
ਤੇ ਮੈਂ ਦੱਸਾਂਗਾ ਸ਼ਿਰਕ ਕੀ ਹੁੰਦਾ, ਨਾਲੇ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਏਗੀ, ਨਾਲੇ ਜਮਾਤ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੁਬਾਰਾ ਉਹਨਾਂ ਦੇ ਇਲਮ ਅੰਦਰ ਇਜ਼ਾਫਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਠਹਿਰ ਜਾਣਾ। ਠਹਿਰ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਦੇ ਪਾਸ। ਰਾਤ ਇਸ਼ਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਜਦੋਂ ਸੌਣ ਦੀ ਬਾਰੀ ਆਈ, حضرت نے آ کے اس کمرے اندر لٹایا، اے کمرہ ہے ایتھے تسی لیٹ جانا۔ تو اس نے نال ہی حضرت دا اپنا کمرہ سی، اس دے درمیان اندر کوئی ونڈو موجود سی جتوں آواز دی کراسن سی، پردہ کر دیا۔ حضرت ادھر آگے بیوی دے پاس آگے فرمان لگے بھی اللہ دی بندی گل ہے، میرے پاس ایک مہمان آیا ہے بڑا سفر کر کے، تے مہمان بڑا خاص ہے، تے صبح جدوں میں فجر دی نماز پڑھا کے درس دے کے آواں نا تے میرے آن تک بہترین جا ناشتہ تیار کر دے۔ اس نے کہا ٹھیک ہے تیار کر دیں۔ حضرت فرمان لگے پر ایک گل توجہ نہ سن لے، مہمان بڑا خاص ہی، ناشتہ ذرا بہترین جا بنائی۔ اس نے کہا ٹھیک ہے لیکن دسو مہمان کون ہے؟ اس نے کہا مہمان بڑا خاص ہی، ہو سکے تو کوئی مٹن دا گوشت بنا لے۔ اس نے کہا حضرت جی مہمان کون ہے؟ اس نے کہا مہمان بڑا خاص ہے، ہو سکے نا تو نال کوئی آملیٹ بھی بنا لے۔ اس نے کہا مہمان کون ہے؟ وہ جویں جویں وہ اپنی ڈشاں دی تعداد وداندے جانتے، عورت دے اندر تجسس پیدا ہوندا جا رہے، مہمان اتنا خاص کون ہے؟ مولوی دے گھر تے اوتھوں اتنا کچھ کھا جاوے مہمان، یہ کیویں ہو سکتا ہے؟ ایڈی خاص مہمان، مولوی صاحب اتنی خدمت کرنا چاہندے۔ اس نے کہا مہمان کون ہے؟ اس نے کہا مہمان جڑا ہے وہ بڑا خاص ہے، تو انج کری نال کوئی آنڈے بھی ابال لو۔ اس نے کہا مہمان کون ہے؟ اس نے کہا نال کوئی سویٹ ڈش بھی تیار کر لیں، کوئی حلوہ شلوہ کوئی کسٹرڈ بنا لوی۔ اس نے کہا مہمان کون ہے؟ اس نے کہا مہمان دا نہ پوچھ، نال لسی بھی رکھ دیں، دہی بھی رکھ چھوڑی۔ اس نے کہا مہمان حضرت جی کون ہے؟ ان کہا نہ پوچھ مہمان کون، مہمان بڑا خاص ہے، بہرحال ناشتہ سپیشل ہونا چاہیے۔ اس نے کہا حضرت جی دسو صحیح مہمان کون ہے؟ اس نے کہا تو نہ بہترین چائے بھی بناونی۔ اس نے کہا حضرت جی مہمان کون ہے؟ اس نے کہا اچھا جے اسرار کیتی جانی تے پھر سن۔ اس نے کہا گل ہے کہ میرا بن گیا دوجی شادی کراون دا پروگرام، ہن میاں بیوی دی گفتگو جاری ہے تو مہمان نال دے کمرے چ سن رہے ہیں۔ شیخ القرآن رحمہ اللہ فرمان لگے، حضرت فرمان لگے بھی گل ہے میرا پروگرام بن گیا دوسری شادی کراون دا، تے اے آیا مینوں ویکھن تے مہمان سپیشل تے ہے نا، پھر بس اینے لفظ کہن دی دیر ہے، پھر ناشتہ کتھوں بننا سی؟ اس نے کہا اچھا میری سونکن تسا لے آنا چاہتے ہو، میری شریکن لے آؤ تے ناشتہ میں اس نوں بنا کے کھواواں، میرے کول کوئی توقع نہ کرے ہو۔ مہمان ساری گفتگو سندا رہا تے نال سوچتا رہا، ایک عورت ہو کر کے اپنی شریکن برداشت نہیں کر دی، وہ کائنات دا خالق ہو کے اپنا شریک کیویں برداشت کرے گا؟ ایک عورت ہو کر کے اپنا شریک برداشت نہیں کر رہی، وہ کائنات دا خالق اور مالک اپنا شریک کس طرح برداشت کرے گا؟ صبح ہوئی حضرت جگانا اس پہ گئے، اٹھو جی چلیے درس دویے تو انہوں سمجھائیے شرک کس نو آندے نے۔ اس نے کہا گل سنو حضرت جی نماز تو میں پڑھا گا، بہرحال درس دی ہن لوڑ کوئی نہیں۔ اس نے کہا کیوں دسنا نہیں تانوں شرک کی ہوندا ہے؟ اس نے کہا رات جڑی تہاڈی بیگم نال گفتگو ہوئی ہے نا، اس نے مینوں سمجھا دیتا شرک کی ہوندا ہے۔ تہاڈی بیوی ایک عورت ہو کر کے اپنی شریکن برداشت نہیں کردی، او کائنات دا خالق ہو کے اپنا شریک کیویں برداشت کرے گا؟ اس طرح بھی سمجھ نہ آئی تو میں شرک دی تعریف اور آسان کر کے سمجھا دینا۔ شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخو پوری رحمہ اللہ فرمایا کرتے سن، ایک عورت سی تو اس نے مرگیاں رکھیاں سن، تو مرگی نے اس نے سوچنا مرگی میں رکھی ہے تو اے آنڈا گھر کوئی نہیں دیندی، آنڈا کتے دے آندی؟ اس نے 3-4 دن بعد گوانڈر نے دسیا بھی آنڈے ساڈے ال دیندی۔ اس نے کہا اچھا جدو اج دے نا آنڈا تو مینوں کری اطلاع تے میں آسن۔ جدو اس نے اطلاع دی کہ آنڈا اس نے دے چھوڑے ساڈے گھر آنڈا بھی لے جاؤ تو اپنی مرگی بھی لے جاؤ، ہن عورت گئی ہے ہمسائی دے گھر اندر جا کے اس مرگی نو پکڑیا تے شیخ القرآن رحمہ اللہ نے ایویں مثال دینی فرماندے نالے ایویں اس نے مرگی نو پکڑیا نالے انج ماردی آ رہی ہے، نال اندی بڑی ظالم ہے، کھانی ساڈے گھروں ہے، پینی ساڈے گھروں ہے، رہنی ساڈے گھر ہے، مالکن تیری میں، پیسے تیرے تے میں خرچے نے، بڑی تو بے وفا ہے، کھاویں ساڈا پیویں ساڈا تے تو سارا کچھ اسی تینوں دویے تے آنڈے جا کے تو گوانڈیاں دینی ہے۔ شیخ القرآن رحمہ اللہ فرمان لگے جویں ایک مرگی کھاوے مالک دا انڈے دوسرے ہل جا کے دے تے اس عورت نو برداشت نہیں، اس مالکہ نو برداشت نہیں۔ شیخ القرآن فرماندے سن انسان کدے گریبان اندر منہ پا کے سوچتے سہی کھا کس دا رہے ہیں، تینوں کھانے واسطے کھانا عطا کردہ ہے تو میرا رب عطا کردہ ہے، پہننے واسطے لباس عطا کردہ ہے تو میرا اللہ لباس عطا کردہ ہے،
کھانے واسطے رب عطا کرے اور تو جا کر کے کسی اور دا دروازہ کھٹکھٹائیں کسی اور دے در تے جائیں تے تو جا کر کے کسی اور نو پکارے اور سنیے جڑا انسان ہو کر کے کسی غیر دی پوجا کر رہا ہے ہوئے انسان اور جا کر کے کسی جانور دی پوجا کرے ہوئے انسان اور جا کر کے جناب علی کسی پتھر دی پوجا کرے انسان ہو کر کے اشرف المخلوق ہو کر کے کسی جناب علی اپنے تو کمتر دے سامنے جا کے جھک جائے ہوئے انسان جا کے شجر دے سامنے جھک جائے انسان ہو کر کے اشرف المخلوق ہو کر کے پھر جا کے لوہے دی اور جناب علی چاندی دی پوجا کرے کئی چھلے اور کڑے دی پوجا کر جائے ادو آسمان تو آواز آندی ہے انسان ذرا غور تے کر تیرا مقام شان کی سی فرمایا والتین والزیتون والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم وہ انسان میں تنو سب تو سونا بنایا وے تینو میں اشرف المخلوق بنایا وے تو انسان ہو کے جانور دی پوجا کر رہا وے وہ انسان کدے غور تے کرنا تو انسان ہو کر کے ایک جانور دی پوجا کر رہا وے تارا باندھا وے انسان تو کس دی پوجا کر رہا وے کس نو چھوڑ کے کدے سامنے جھک گیا وے تارا باندھا قتل الانسان ما اکفرا جائیے 30واں پارہ پڑھیے قرآن پاک دا سورہ عبسہ کھولیے قرآن پاک دی آیت مبارکہ پڑھیے قتل الانسان ما اکفرا قتل الانسان ما اکفرا اے انسان تباہ ہو جا اے انسان برباد ہو جا قتل الانسان ما اکفرا من ای شیء خلقا من نطفہ اے انسان کبھی غور تو کرنا اے انسان تباہ ہو جا ہلاک ہو جا برباد ہو جا تو رب نو چھوڑ کر کے کسی جانور دی پوجا کرے قتل الانسان ما اکفرا تو رب نو چھوڑ کر کے چھلے اور کڑے نو مشکل کشا حاجت روا سمجھے قتل الانسان ما اکفرا تو رب دی ذات نو چھوڑ کر کے کسی قبر والے نو کسی مردہ شخصیت نو اپنا نفع و نقصان دا مالک سمجھے قتل الانسان ما اکفرا اے انسان ہلاک ہو جا تباہ ہو جا تو کہنا رب میری سندہ ہی نہیں انہاں تو بغیر میری قبول ہوندی ہی نہیں رب اندہ قتل الانسان ما اکفرا انسان ہلاک ہو جا تباہ ہو جا کبھی غور تو کر من ای شیء خلقا من نطفہ ذرا قرآن دیس آیت تے غور کیجئے فرمایا من ای شیء خلقا من نطفہ اے انسان کبھی غور تو کر تیرے رب نے تیری تخلیق کس طرح کیتی ہے فرمایا پانی دے حقیر قطرے تو اسی طرح وجود بنایا ہے اور تو آجانے رب میری سندہ ہی نہیں اور آگے بڑھ جائیے اللہ تبارک و تعالی نے کمال دے الفاظ کہنے اگر کوئی سمجھنے والا ہوئے فرمایا انسان سن لے ثم السبیل یسرا اے انسان تیرا سی وجود ماں دے پیٹ اندر بنایا اور کیویں بنایا قرآن دا دوسرا مقام فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ فرمایا انسان کدے غور تے کرنا اسی تینو تیری ماں دے پیٹ اندر کیویں تیار کیتا ہوئے پانی دے قطرے تو پھر اسی جناب علی خون دا لوتھڑا بنایا ہوئے پھر اسی بوٹی بنایا ہوئے پھر اس کے اندر ہڈیاں پریاں نے تے جدو 9 ماہ مکمل ہو جاندے نے ہن سورت آبس حدیث آیت تے توجہ فرمانا فرمایا انسان 9 ماہ مکمل ہو گئے ہن انسان نے ماں دے پیٹ چ اس بچے دی پیدائش دا وقت آ گیا فرمایا ثم السبیل یسرا وہ کہنے والے رب میری نہیں سندا وہ کہنے والے میرا نفع تے نقصان دے مالک فلاں فلاں شخصیات بھی نے وہ کہنے والے ساڈا کم تے فلاں تھاں تو بھی ہو جاندا ہے وہ کہنے والے جب تک انہاں نوں نہ پکاریے رب تک پہنچیا نہیں جاندا مشرکین والا عقیدہ کہ جناب علی مشرکین بھی کہندے سن اے رب دے نزدیک سانو کر دے نے رب آندا سن ثم السبیل یسرا جدو تیری پیدائش دا وقت آیا تیری ماں دے پیٹ چو دنیا تے آنے دے راستے نو آسان کس نے کیا
پیدائش کا وقت تو کسی پیر کو نہیں بلا سکتے، خواہ کتنا ہی وہ دعوے دار کیوں نہ ہو، میری پہنچ بڑی دور ہے۔ ثم السبیل یسرا، اگر انسان تیری ماں کے پیٹ سے دنیا میں آنے کے راستے کو کسی ملنگ نے، کسی پیر نے، کسی اور رب کے علاوہ کسی شخصیت نے اس راستے کو آسان کیا، اس کا نام پیش کرو، تو اگر کوئی اور نہیں ہے پھر مانو تبارک الذی بیدہ الملک، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ پھر رب نو چھوڑ کے خیر دے دروازے تے نہیں جاونا، رب دے دروازے تے آئیے، رب نو پکاریے، جڑا رب نو چھوڑ کے خیر ول جاندا ہے اس دے بارے قرآن دا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین۔ سننا ذرا توجہ فرمانا، اہل مشرکین دا اعتراض ہے، مشرکین دا اعتراض، مشرکین آندے نے جی ویکھو ٹھیک ہے تواڑی یہ ساریاں گلاں، لیکن گل اے وے کہ بزرگ بھی تو کچھ کرن جو کہ تے ہے نہیں، کچھ تے کر دیں کچھ تو ہے۔ میں کہ یہی تو شرک ہے جو تم کہتے ہو اللہ کے علاوہ فلاں فلاں بھی کرتے ہیں۔ مشرکین مکہ بھی یہی کہندے سن، مشرکین مکہ نے کبھی یہ نہیں کہا تھا یہ لات، یہ منات، یہ عزا یہی اللہ ہے، نہیں، وہ کہتے تھے ہماری ان کے سامنے ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا، قرآن پاک دی آیت پڑھئے۔ مشرکین مکہ بھی کہندے سن ساڑی اینا کے اینا دی رب دے سامنے ساڑی سندا نہیں، اینا دی موڑدا نہیں، ازید اینا کے رکھنے ایسا نو رب دے قریب کر دینے۔ یہی تو مشرکین مکہ کا عقیدہ تھا۔ اگر بزرگ اور ہستیاں اور یہ دیگر شخصیات یہ وسیلے اور یہی سارا کچھ کرواتی ہیں جو دنیا سے جا چکے، جو اپنے آپ کے جناب علی قادر نہیں رہے اپنے وجود پہ، جو قبروں میں پہنچ گئے، وہ اگر تمہارے مشکل کشا اور حاجت روائے تو مشرکینوں نے بھی جناب علی انبیاء اولیاء دے بت بنا کر کے آندے سن، اے بت اے سانو اے جڑے انبیاء اولیاء دی شخصیات نے اے تے رب دے قریب کر دیا نے۔ آندے نہیں اسی تے بزرگاں نو پکارنے تے جڑے مشرکین سن او تے پتھر دی پوجا کردے سن۔ سنیے میرے الفاظ، رب دی زمین تے کوئی بھی مشرک ایسا نہیں گزرا جس نے کسی پتھر دی پوجا کی ہو، کسی لکڑی دی پوجا کی ہو۔ مشرکین نے پوجا کی ہے، انبیاء دی پوجا کی ہے، اولیاء دی پوجا کی ہے۔ شرک دی ابتدا رب دی زمین تے پتھر حجر شجر دے نام تے نہیں ہوئی، رب دی زمین تے شرک دی ابتدا اولیاء اللہ دے نام تو شروع ہوئی ہے۔ سمجھنا ہے قرآن پاک کھولیے، سورہ نوح پڑھ جائیے اور آگے بڑھئے، صحیح البخاری کھولیے، کتاب التفسیر پڑھئے، شرک دی ابتدا کہاں تو ہوئی ہے۔ سنیے ذرا توجہ کرنا، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے سیدنا آدم علیہ السلام دے دنیا تو تشریف لے جانے تو بعد کافی عرصہ تک رب دی زمین تے شرک موجود نہیں سی، ایک کبیرہ گناہ موجود نہیں سی، قتل تو ہوا لیکن رب دی زمین تے شرک نہیں سی۔ 5 نیک بزرگ قوم دے 5 نیک ہستیاں جنہ دے نام قرآن پاک اندر موجود نے، ود، سوا، یغوث، یعوق، نصر، اے 5 بزرگ قوم دے جدو فوت ہو گئے نیک سن، متقی سن، پرہیزگار سن، صالح سن۔ جدو قوم دے لوگاں دیکھیا کہ ساڑھے 5 نیک افراد انچانک ہی وفات پا کے دنیا تو چلے گئے، قوم دے لوگ پریشان رہنے لگے۔ شیطان نے انہ دے ذہن اندر بات ڈالی، اچھا تسی اداس رہندے ہو اپنے بزرگاں تو، اپنے نیک لوگاں تو، تسی انج کرو، توجہ کرنا، تسی انہ دی تصویریں بنا کر کے سامنے رکھ لو، عبادت رب دی کرنا لیکن زیارت نہ بزرگاں دی کر لینا۔ جدو اے نسل گزر گئی، اگلی نسل آئی، شیطان نے انہ دے ذہن اندر بات
ڈال دی کہ تسی کس دی عبادت کر دیو تواڈے آباؤ اجداد تے انہاں مورتیاں نو پوجدے رہے ان بتوں کو پوجدے رہے سنو رب کی زمین پہ شرک کی ابتدا لکڑی اور پتھر کے نام پہ نہیں ہوئی رب کی زمین پہ شرک کی ابتدا انبیاء اولیاء کے نام پہ ہوئی ہے اور آگے بڑھ جاؤ صحیح البخاری کھولو میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ اندر داخل ہوئے سنو قوم نو دھوکہ دینے والوں کہ بت انبیاء اور اولیاء دے نہیں سن پڑھ جائیے صحیح البخاری نبی علیہ السلام بیت اللہ اندر داخل ہوئے فاتح دی حیثیت نہ جو بتاں نو گرانے لگے محبوب دی پہلی نظر پڑی سامنے بت کس دا پڑا ہے سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دا محبوب نے ابراہیم خلیل اللہ علیہ السلام دے بت تے چھڑی رکھ کے لاٹھی رکھ کے فرمایا قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا فرمایا اللہ ہلاک کرے مشرکین مکہ نو اللہ برباد کرے مشرکین مکہ نو اللہ تباہ کرے مشرکین مکہ نو انہاں میرے ابراہیم دا بت بنایا حالانکہ میرا ابراہیم مشرک نہیں تھا ابراہیم بتوں کا پجاری نہیں تھا رب دی زمین تے شرک ہوا انبیاء دے نام تے اولیاء دے نام تے فرمایا ان الذین تدعون من دون اللہ ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین جی شاکر صاحب دا مجھے پتا جی اچھا فرمایا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین سننا ذرا توجہ فرمانا عقیدہ توحید نو پہچانیے رب دی ذات نو پہچانیے شرک تو دور ہو جائیے اگر زندگی سکون دی گزارنا چاہتے ہو اگر چاہتے ہو اللہ عزت دی سلامتی دی زندگی عطا فرما دے پھر عقیدہ توحید نو پہچانیے اور سنیے اللہ دی رحمت اور اللہ دے فضل نو دیکھ کر کے اللہ دا شکر ادا کی دیئے اللہ نے عقیدہ توحید دی نعمت نہ سرفراز فرمایا ہوئے ساڑی طرف رب دی کتاب پہنچی ہے رب دا دین پہنچیا ہوئے مصطفیٰ دی حدیث پہنچیاں نے لیکن سنو رب دی زمین تے ایسی شخصیات بھی گزریاں نے جنہ دے پاس کوئی نبی بھی نہیں آیا لیکن انہوں نے ضمیر بول دا سی فطرت بول دی سی اس زمین دا اس کائنات دا خالق و مالک داتا صرف اللہ دی ذات ہے سمجھنا ہے تو صحیح البخاری کھولیے زید بن عمر بن نفیل دا ذکر پڑھ جائیے زید بن عمر بن نفیل نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی عشرہ مبشرہ صحابہ اندر شمار ہے سعید بن زید رضی اللہ تعالیٰ دے والد محترم نے زید بن عمر بن نفیل انہاں نبی علیہ السلام دی زندگی مبارکہ نو پایا ہوئے نبی علیہ السلام دے نال ملاقات بھی ہوئی ہے لیکن محبوب علیہ السلام نو نبوت ملنے تو پہلے آپ دے اعلان نبوت تو پہلے وفات پا گئے اور زید بن عمر بن نفیل وہ عظیم ترین انسان نے زید بن عمر بن نفیل دی تے نبی علیہ السلام دی کس نے دعوت کی تھی ہے اجے نبی پاک نو نبوت نہیں ملی زید بن عمر بن نفیل دسترخوان تے بیٹھے نے نبی پاک بھی دسترخوان تے بیٹھے نے تے لیا کر کے جنہاں نے دعوت کی تھی انہوں نے سامنے گوشت رکھیا ہوئے زید بن عمر بن نفیل فرمانے لگے دسو گوشت کتھوں آیا ہوئے زید بن عمر بن نفیل نو جواب ملیا ہوئے اے زید بن عمر بن نفیل اے گوشت جڑا اسی اپنے بت دے آستانے تے جانور ذبح کیتا ہوئے او تو تبرک دا گوشت آیا ہوئے او اسی تواڈے سامنے پیش کیتا ہوئے زید بن عمر بن نفیل فرمانے لگے اٹھا لو میں غیر اللہ دا ذبیحہ نہیں کھاواں گا جناب علی زید بن عمر بن نفیل نے غیر اللہ دا ذبیحہ کھانے تو ادو انکار کیتا ہوئے زید بن عمر بن نفیل نو کسی نبی دا تعارف بھی کوئی نہیں کسی نبی دے تعلیمات بھی اس تک نہیں پہنچیاں لیکن زید بن عمر بن نفیل دی فطرت بول دی سی کہ رب دی ذات تو علاوہ کوئی حاجت روا مشکل کشا نہیں ہے اس دی فطرت بول دی سی عقیدہ توحید کیا ہے زید بن عمر بن نفیل کہنے لگے اللہ دے بندو اس بکری نو جانور نو بنایا اللہ نے اس نو جناب علی بڑا کیا اللہ نے اس نو جڑا چارہ ڈال دے رہے ہو اس چارے نو زمین جو اگایا اللہ نے ہے سب کچھ کرنے والا اللہ ہے تسی غیر دے آستانے تے جا کے اس نو
ذبح کر دے ہو اور لا کے ساڑھے سامنے پیش کر دے ہو. فرمایا میں غیر اللہ دا ذبیحہ نہیں کھاواں گا. سنو اہل حدیث تے جوانوں بزرگوں بوڑھو، زید بن عمر بن نفیل نے غیر اللہ دا ذبیحہ کھانے تو انکار کیا. وہ کہنے والوں حضرت جی کیا کریں پھر، برادری کی مجبوری ہے، کیا کریں، ہمسائیوں نے بھیج دیے تھے. اور ہمسائے ہو، برادری ہو، تعلق ہو، دوستی ہو، سارے تعلقات، ساری دوستیاں، ساری محبتیں عقیدہ توحید پہ قربان ہے. ہمارا جینا عقیدہ توحید کے لیے، ہمارا مرنا عقیدہ توحید کے لیے. ہماری زندگی کا ایک ہی مقصد ہے، عقیدہ توحید عام ہو جائے. رب اکبر کی قسم ہے اگر ہماری زندگی کا مقصد عقیدہ توحید نہیں ہے تو پھر ہمارا جینا کوئی جینا نہیں. جیو عقیدہ توحید کے لیے، مرو عقیدہ توحید کے لیے، پیسہ خرچ کرو عقیدہ توحید کے لیے، دوستی کی بنیاد عقیدہ توحید کو بناؤ. ساری رشتہ داریاں، سارے تعلقات چاہتے ہیں جائے، سب کو چھوڑا جا سکتا ہے لیکن رب کی توحید کو نہیں چھوڑیں گے. رب کی ذات سے وفا کر کے جیئیں گے. اور زید بن عمر بن نفیل، زید بن عمر بن نفیل جدو مکے دے رہنے والے اپنی بچیاں نو زندہ درگور کر دے سن. زید بن عمر بن نفیل کہندے سی مکے والو اپنی بیٹیوں کو زندہ درگور نہ کرو، جس کو اللہ نے بیٹی دی وہ زندہ درگور کرنے کی بجائے مجھے دے دو، میں اسے سنبھالوں گا، میں پالوں گا. جدو بڑی ہو جائے گی اس کا دل چاہے تو واپس لے کے اس کا نکاح کر لے، وگرنہ اس کا نکاح میں خود کر دیاں گا. اور زید بن عمر بن نفیل و عظیم انسان جنہاں دی فطرت بول دی سی عقیدہ توحید کیا ہے. پڑھئے صحیح البخاری کتاب المناقب پڑھ جائیے، السیرۃ النبویہ امام ابن حشام رحمت اللہ علیہ دی کتاب پڑھئے. زید بن عمر بن نفیل حق دی تلاش اندر کہ میں ایسا شخص مل جائے جڑا رب دی ذات دے بارے صحیح معنی اندر رہنمائی فرما دے. زید بن عمر بن نفیل سفر کر دے ملک شام اندر پہنچے. ایک یہودی راہب نہ ملاقات کی، اس نو کہنے لگے مینوں اپنے مکے دے رہنے والے لوگاں دے نالوں جڑے بتاں دی پوجا کردے نے تہاڈا مذہب بہتر نظر آیا ہے، میں تہاڈے مذہب نو قبول کرنا چاہنا. یہودی کہنے لگا اے زید بن عمر بن نفیل تو ساڈے مذہب نو قبول نہ کر، ساڈے مذہب اندر تو پہلے لعنت موجود ہے، انہاں دے پہلے رب دا غضب موجود ہے، اس نو قبول نہ کرنا. اور سنو اہل حدیث تے جوانوں بزرگوں بوڑھو، آج تک کسی اہل حدیث عالم نے جو مسلک اہل حدیث قبول کرنے واسطے آئے کبھی نہیں کہا کہ ساڈے مسلک اندر ایک کمی بھی موجود ہے. ہم نے کبھی نہیں کہا ہمارے مسلک میں یہ خامی بھی موجود ہے. وہ غیر ہوں گے جن کے مسلک میں کمیاں کوتاہیاں موجود ہے. اللہ کی رحمت اور اس کا فضل ہے. رب دی زمین تے واحد مسلک اہل الحدیث دا ہے جڑا قرآن دے مطابق ہے، پیغمبر دی حدیث دے مطابق ہے. کسی دے مسلک دے دلائل بیٹھ کے بریلی شہر اندر بنائے گئے، کسی دے مسلک دے دلائل دیوبند شہر اندر بیٹھ کے بنائے گئے. میں پورے وثوق نہ باوجود تواڈے سامنے حاضر ہاں، الفاظ کہہ رہا رب اکبر دی قسم ہے اہل حدیث تے مسلک دے دلائل کسی حجری اندر، کسی جناب علی مسجد اندر، کسی جامعہ اندر، کسی شہر اندر بیٹھ کے نہیں بنائے گئے، بلکہ رب نے اہل حدیث تے مسلک دے دلائل آسمان تو محمد مصطفیٰ دے سینے تے نازل فرمائے نے. اور اے دلائل قیامت تک رہیں گے. اور محبوب فرما گے ایک گروہ قیامت تک حق رہے گا، کوئی اس میں مغلوب نہیں کر سکے گا. وہ غلبہ دلائل دا غلبہ ہے اور غلبہ اللہ نے اہل حدیث نو عطا کیا ہے. ہم نے کبھی نہیں کہا یہ کمی ہے، ہم کہتے اللہ کی رحمت ہے، اللہ کا فضل ہے، اس کا احسان ہے. خالص کتاب و سنت کی دعوت اہل حدیث کے پاس موجود ہے. اور سن لو میرے الفاظ، رب اکبر کی قسم، رب کی زمین پہ اگر حقانیت والا حق پہ اگر کوئی گروہ موجود ہے وہ رب کی زمین پہ صرف اہل الحدیث ہے. فرمایا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین. زید بن عمر بن نفیل جدو اس یہودی عالم دے پاس بیٹھنے یہودی کی آکھ رہا ہوئے
اے زید بن عمر بن نفیل ساڈے مذہب نو قبول نہ کری کیوں ساڈے مذہب دے اندر لعنت موجود ہے او لعنت کیڑی ہے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا نبی پاک نے فرمایا اللہ یہود و نصارہ تے لعنت کرے انہاں اللہ دے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہوئے زید بن عمر بن نفیل مطمئن نہ ہو سکے یہودی کو اٹھے نے اور یہودی عالم کہنے لگا راہب کہنے لگا اے زید بن نفیل تو دین ابراہیمی تے چلا جانا دین ابراہیمی اندر خیر موجود ہے زید بن عمر بن نفیل اٹھے تے عیسائی پادری دے پاس آ گئے نے اس نو آ کے کہنے لگے میں تیرے مذہب نو بہتر سمجھنا وا میں تیرا مذہب قبول کرنا چاہنا وا عیسائی کہنے لگا ساڈا مذہب بھی قبول نہ کری اس مذہب اندر بھی لعنت موجود ہے اس مذہب اندر گمراہی موجود ہے اس مذہب نو قبول مت کرنا زید بن عمر بن نفیل اتھوں بھی نکل آئے نے باہر میں راستے تے آ کے کھڑے ہو گئے نے اے آسمان وال نگاہ کر کے کہنے لگے اے میرے اللہ میں تے ابراہیم علیہ السلام دے دین تے ہاں اے اللہ ابراہیم نہ یہودی سن نہ عیسائی سن نہ ہی مشرک سن اے اللہ میں دین ابراہیمی تے ہاں لیکن اللہ مینوں کوئی ایسا شخص عطا فرما دے جڑا مینوں تیری عبادت دے طریقے سکھا دے تیری عبادت دے طریقے سمجھا دے نبی علیہ الصلوۃ والسلام نے اسی واسطے فرمایا سی مینوں اللہ نے جنت دکھائی ہے میں جنت دے اندر دو بڑے خوبصورت ترین درخت ویکھے نے میں پوچھا کس دے درخت نے انہاں دا مالک کون ہے دسیا گیا محبوب جی اے زید بن عمر بن نفیل ہے زید بن عمر بن نفیل فطرت تے رہاوے عقیدہ فطرت تے کیوں نبی پاک بھی فرما کے اللہ ہر انسان نو فطرت اسلام تے پیدا کردا وے پھر اس دے والدین دی مرضی اس نو یہودی بناون عیسائی بناون کسی اور مذہب دی طرف لے کے جاون زید بن عمر بن نفیل دے بیٹے توجہ فرمانا سعید بن زید رضی اللہ تعالیٰ نے نبی علیہ السلام کو سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دسو میرا باپ زید بن عمر بن نفیل جنت اندر جائے گا یا جہنم اندر جائے گا زید بن عمر بن نفیل دے بارے نبی پاک دے الفاظ سننا کیونکہ زید بن عمر بن نفیل عظیم انسان ہے جڑے بیت اللہ اندر آندے جدوں مشرکین بتاں دی پوجا کر دے انہاں نوں روک دے ٹوک دے کہندے او قریشیو انہاں دی کیوں پوجا کر رہے ہو انہاں بتاں نوں کیوں پوج دے ہو پھر بیت اللہ دے نال ٹیک لگا کے بیٹھ جاندے اور بیٹھ کر کے کہندے اے اللہ جڑا نبی آونا ہے اس نوں میری زندگی اندر بھیج دے پھر زید بن عمر بن نفیل اکثر کئی مرتبہ سجدے اندر گر جاندے نالاں دے اے اللہ میں جاننا وا تو کوئی رب دی ذات تیری موجود ضرور ہے اے اللہ تو کائنات دا خالق تے مالک ہے لیکن اللہ مینوں اپنی عبادت دے طریقے سمجھا دے سعید بن زید نے پوچھا محبوب جی دسو میرا باپ زید بن عمر بن نفیل جنت اندر جائے گا یا جہنم دے اندر جائے گا کیونکہ فطرت تے قائم سی عقیدہ توحید تے قائم سی نبی پاک نے فرمایا سعید بن زید سن لو اللہ نے تیرے باپ نو معاف کر کے جنت عطا کر دیتی ہے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین آخری روایت سنی اور میں اپنی بات نو اختتام دی طرف لے کے آؤں صحیح مسلم دے اندر حدیث موجود ہے توجہ فرمانا کہ میں فطرت بولتی عقیدہ توحید حق ہے عقیدہ توحید ہی سچے صحیح مسلم دی حدیث تے توجہ کیجیے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ غین دے نیچے زیر فا دے اوپر زبر شد کوئی نہیں سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے صحابی بیان فرماندے نے میں جناب علی نبی پاک نہ ملاقات تو 3 سال پہلے بھی نماز پڑھیا کردا سا پوچھن والے پوچھیا اے ابو ذر غفاری دسو کہ میں نماز پڑھ دے سو کس طرف منہ کر دے سو فرمایا جس طرف رب چاہندا سی میں منہ کر لیندا سا لیکن میری فطرت بولدی سی اے بہت مشکل کشا حاجت روا نہیں اے بہت کچھ دیمن جوگے کوئی نہیں اللہ دی ذات ہی مشکل کشا ہے اللہ ہی حاجت روا ہوئے اس زمین نو بنانے والی کوئی ذات موجود ہے اے آسمان دے نظام نو قائم کرنے والی کوئی ذات موجود ہے ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ فرماندے نے اسی مکہ پاک دے قریب اپنے قبیلے غفار دے اندر اسی ٹھہرے ہاں ایک دن میرا بھائی انیس کہنے لگا اے ابو ذر غفاری میں مکہ پاک اندر کسے کم دی حاجت نہ جا رہا ہوں کہنے لگے چلے جاؤ تے جلدی آ جانا سیدنا ابو ذر غفاری فرماندے نے میرا بھائی انیس چلا گیا وے کافی دنوں تو بعد واپس آیا وے
دیر کر دیتی میں پوچھا اے انیس دسو لیٹ کیوں آئے ہو؟ انیس کہنے لگے ابو ذر غفاری سن لو جویں تسی آندے ہو رب تو علاوہ مشکل کشا حاجت روا کوئی نہیں، اللہ ہی مشکل کشا، اللہ ہی حاجت روا، اللہ ہی خالق و مالک ہے۔ میں تو آڈے جیسے عقیدے والے بندے نو مل کر کے آیا، لیکن استاد دعویٰ میں نو اللہ نے اپنا نبی بھی بنایا ہوئے، اللہ نے رسول بھی بنایا ہوئے۔ ابو ذر غفاری فرمان لگے اے میرے بھائی انیس دسو تے صحیح نا اس تے قبیلے والے برادری والے شہر والے کی آندے نے؟ تے سیدنا انیس فرمان لگے اے ابو ذر قبیلے برادری والے آندے نے نعوذ باللہ اے تے شاعرانہ کلام پڑھدا ہوئے، اے تے کاہن نے، لیکن فرمان دے سن لو ابو ذر غفاری فرمان دے نے انیس کہنے لگے بھائی تو جاننا میں بھی بڑا بہترین عرب دا شاعر ہاں، جڑا کلام النبی پڑھدا ہوئے او شاعرانہ کلام کوئی نہیں، کہانت والے دے قول میں جاننا وا جڑا کلام پڑھدا ہے کہانا دا کلام بھی کوئی نہیں۔ سیدنا ابو ذر غفاری فرماندے نے میرے دل اندر تجسس پیدا ہوا کیوں نہ جا کر کے میں اپنے جیسے عقیدے والے نو مل کر کے آواں۔ جدو بندہ اہل حدیث کسی علاقے اندر ہوئے اور کوئی اہل حدیث نہ ہوئے موحد نہ ہوئے پتا چلے دل اندر تڑپ پیدا ہوندی اس نہ ملاقات کریے۔ جتنی محبت عقیدہ توحید دا جتنا رشتہ مضبوط ہے اللہ کی قسم اتنا ماں باپ کا رشتہ پیارا نہیں جتنا عقیدہ توحید کا رشتہ پیارا ہے۔ سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ چل پہ اپنے قبیلے اندروں نبی علیہ السلام دی ملاقات واسطے۔ ذرا توجہ فرمانا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ فرمان دے نے میں جدو مکہ پاک اندر داخل ہویا ہوا میں ایک بندے نو بڑا کمزور سمجھا بڑا شریف جے آدمی ہے، اس نو میں پوچھیا میں کہا یار تو آڈے اندر او بندہ کتھے وے میں اس نو ملنا چاہنا ہوا جس نو تسی بے دین کہندے ہو۔ جدو اتنے الفاظ کہنے اس نے شور مچا دیتا کہنے لگا اے ایک اور بے دین آگیا ایک اور صحابی آگیا ہوئے۔ سیدنا ابو ذر غفاری رضی اللہ عنہ فرماندے نے یہ لوگ اکٹھے ہو گئے میں مارنا شروع کر دیتا ہوئے، اتنا ماریا گیا میں بے ہوش ہو کر کے زمین تے گر گیا ہوا۔ جدو ہوش آندہ میں کیویں نہ ہوا میرا پورا جسم ہی لہو لہان ہے، ایویں محسوس ہوندہ جویں میں ایک سرخ رنگ دا بوتا جویں کسی بت دے اوتے مشرکین مکہ جانور ذبح کر کے اس دا خون بہا چھوڑ دے سن وہ بت سرخ ہو جاندا سی۔ سیدنا ابو ذر غفاری رضی اللہ عنہ فرماندے نے جدو میں اپنی حالت ویکھی ہے پورے جسم اندروں خون جاری ہے عقیدہ توحید لی مار پوے اللہ پھر بڑیاں عزت عطا فرماندا جے۔ سیدنا ابو ذر غفاری فرماندے نے میں پھر چلیا تے زمزم دے چشمے دے قریب آیا ہوا، زمزم دے قریب آ کے میں زمزم دے پانی دے نال اپنے جسم نو دھوتا بھی ہے کچھ زمزم پیتا بھی ہے۔ سیدنا ابو ذر غفاری فرماندے نے میری دلی خواہش تے تمنا ایسی او دن جلدی آ جاوے جدن امام الانبیاء نال ملاقات ہو جاوے آپ دا دیدار ہو جاوے آپ دی زیارت ہو جاوے۔ فرماندے کئی دن گزر گئے نے میں ایتھے رہ رہا ہوں بیت اللہ دے اندر ہی کھاون واسطے بھی شے موجود کوئی نہیں میں زمزم دا پانی پی کے گزارا کر رہا ہوں۔ فرماندے ایک دن رات دا وقت ہے تے میں بیٹھا ہوں بیت اللہ دے اندر بڑی چاندنی رات ہے پورے مکے دے رہنے والے سو چکے نے میں کیویں نہ بیت اللہ دے قریب میں بیٹھا ہوں دو عورتاں آندیاں نے آ کر کے انہوں نے اوصاف تے نائلہ دا طواف شروع کیتا ہوئے۔ جدو انہوں نے اصحاف تے نائلہ دا طواف شروع کیتا ہوئے انہاں تو میں بتاں دا طواف شروع کیتا ہوئے۔ سیدنا ابو ذر غفاری رضی اللہ عنہ فرماندے نے میں بول پیا جدوں طواف کر دیاں میرے قریب پہنچیاں نے میں کہ اصحاف تے نائلہ نو دوواں نو ملا تے چھوڑو نا۔ اصحاف تے نائلہ یاد رکھو مفسرین نے جو بات لکھی ہے اصحاف تے نائلہ یمن دے رہنے والا جوڑا سی ایک مرد تے ایک عورت ہے۔ اصحاف تے نائلہ عورت دا نام ہے اصحاف مرد دا نام ہے۔ یمن تو چلے سن حج بیت اللہ واسطے جدو بیت اللہ اندر پہنچے نے بیت اللہ دے اندر بندہ موجود کوئی نہیں انہوں نے شیطان نے گناہ تے امادہ کیتا ہوئے انہوں نے ثم استغفر اللہ نعوذ باللہ ثم نعوذ باللہ انتہائی عجیب ترین الفاظ نے انتہائی انہاں کبھی حرکت کیتی ہے بیت اللہ دے اندر جدو انہاں ویکھیا بندہ موجود کوئی نہیں انہاں بیت اللہ دے اندر زنا کیتا ہوئے آسمان تو رب دا عذاب آیا دو میں پتھر بن گئے نے انہوں نے اٹھا کر کے باہر رکھ دیتا گیا سی بیت اللہ دے اندروں آنے والی نسل نے انہاں دی پرست شروع کی تھی یہ دوویں عورتاں اصحاف تے نائلہ دا طواف کر رہیاں نے فرماندے جدو طواف کر دے دوجی مرتبہ میرے قریب تو گزریاں میں پھر اصحاف تے نائلہ دے بارے سختی دے الفاظ کہنے تیجی بار میرے نیڑے تو گزرن لگیاں نے میں بڑے ہی سخت ترین الفاظ کہنے سننا اے عورتاں بول کے کی آندیاں نے اے بیٹھنے والے ساڑے معبودات نو برا کہنے والے ساڑے بتوں نو برا کہنے والے کاش مکے میں ہمارا کوئی مرد جاگتا ہوتا پھر تمہیں بتاتا ہمارے معبودوں کو برا
कैसे कहते हैं। इन्हें शोर मचाया। सैयदना अबू ज़र गिफारी फरमाते ने जो इन्हें शोर मचाया कि कोई आए साड़ी मदद नूं, एक बेदीन बैठा वे बुत्तां नूं बुरा कह रहा वे। सैयदना अबू ज़र गिफारी रज़ी अल्लाह तआला फरमाते ने करीबी नबी रहमत जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते नाल सैयदना अबू बकर एक पहाड़ी तो उतर रहे ने करीब तो जो औरतों का शोर सुनिया नबी पाक रहमत लिल आलमीन ने आगे बड़े पता करिए अबू बकर की मामला, औरतां क्यों शोर मचा रही ने। जो नबी अलैहिस्सलाम ते सैयदना अबू बकर सिद्दीक उन्हां औरतों के करीब आए ने आके पूछन लगे ऐ अल्लाह दी बंदियो दसो की मामला वे। कहन लगी एक बैतुल्लाह अंदर बैठा वे ते साडे महबूदां नूं बुरा कह रहा वे, बुत्तां नूं बुरा कह रहा वे। वाह महबूब जी तुहाडी मुहब्बत तो कुर्बान। नबी पाक ने फरमाया ऐ अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन आओ जरा वेखिए कौन है जेड़ा किते साडे इंतजार अंदर ते नहीं बैठे आ। सैयदना अबू बकर दे नाल नबी अलैहिस्सलाम पहुंचे ने बैतुल्लाह दे अंदर। वेखिया सैयदना अबू ज़र गिफारी फरमांदे नबी पाक नूं ते सैयदना अबू बकर सिद्दीक नूं जदों मैं बैतुल्लाह अंदर दाखिल होंदियां वेखिया वे ते आ करके नबी अलैहिस्सलाम ने हजर अस्वद नूं बोसा दिता वे। फिर सैयदना अबू बकर बोसा दिता वे। फिर तवाफ कीता बैतुल्लाह दा ते नबी अलैहिस्सलाम ने नमाज अता फरमाई है। सैयदना अबू ज़र गिफारी फरमांदे ने मैं जदों नमाज मुकम्मल हुई मैं अगा वध के सलाम कीता वे। नबी पाक ने पूछा तू कौन है। मैं क्या महबूब जी मैं गिफार कबीले दा अबू ज़र हां। जो इतने अल्फाज के नबी पाक ने हमें अपनी पेशानी मुबारक ते हाथ मुबारक रखा वे। अबू ज़र गिफारी फरमांदे मैं समझिया शायद महबूब ने मेरे कबीले नूं पसंद नहीं फरमाया। मैं आगे वध के महबूब दे हाथ मुबारक नूं पकड़न लगा वां। नबी अलैहिस्सलाम दे सहाबी अबू बकर सिद्दीक आगे वध गए। सिद्दीक फरमान लगे ना अबू ज़र नबी पाक दा हाथ मुबारक ना पकड़ी। मैं समझ गया ये बेहतर जानते ने क्योंकि नबी पाक दे साथी ने सानी यसनैन इज़ हुमा फिल गार इज़ यक़ूलु ले साहिबिही ला तहज़न इन्नल्लाह माना। सैयदना अबू बकर सिद्दीक रोके आवे। फिर नबी अलैहिस्सलाम ने अपना सर मुबारक ऊपर उठाया फरमाया ए आने वाले अबू ज़र गिफार कबीले दे बतलाओ ते सही कितने दिनों तो इत्थे ठहरे हो। फरमान लगे तवज्जो करना महबूब जी 30 दिन गुजर गए ने 30 रातां गुजर गई ने। पर मैं खांदा की रहा में पींदा की रहा में। अबू ज़र गिफारी फरमान लगे महबूब जी खान वास्ते ते कोई शह मौजूद कोई नहीं सी। ए ज़मज़म दा पानी ही पींदा रहा वां। तवज्जो करना ज़मज़म दा पानी कितना कीमती पानी है। फरमाया महबूब जी ए ज़मज़म दा पानी पींदा रहा अल्लाह ने इसनूं मेरा खाना भी बना छोड़िया वे। और महबूबा ज़मज़म पीण दी वजह तो मेरे पेट दियां सलवटां जड़ियां खत्म हो गई ने। मैं मोटा ताज़ा फरबा हो गया वहां। सैयदना अबू ज़र गिफारी ने जो इतने अल्फाज के नबी पाक ने फरमाया अबू बकर जी महबूब जी फरमाया अल्लाह ने ज़मज़म नूं मेरी उम्मत वास्ते पानी भी बनाया है ते खाना भी बनाया वे। फिर सैयदना अबू बकर सिद्दीक फरमान लगे महबूब जी आज अबू ज़र गिफारी दी दावत मेरे वाले। सैयदना अबू ज़र गिफारी फरमाते ने सैयदना अबू बकर सिद्दीक मैनू ते नबी पाक नूं ले करके अपने घर अंदर पहुंचे ने। इस तरह साडी मेहमान नवाजी होवन लगी है। सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला ने साढ़े सामने ताइफ का मुनक्का पेश किया, किशमिश पेश की। फरमाते मैं और नबी अलैहिस्सलाम ने तनावुल की। फिर नबी अलैहिस्सलाम दे मैं करीब रहा कुछ दिन। फिर नबी पाक ने फरमाया अबू ज़र जाओ अपने इलाके अंदर कौम अंदर पलट जाओ जा करके उन्होंने भी दावत तौहीद पहुंचा दो। और अबू ज़र गिफारी हुण दोबारा मक्का पाक अंदर ना आना अन करीब अल्लाह मैनू गलबा अता करेगा। रब ने मैनू खजूरा वाली जमीन दिखाई है। फरमाया अल्लाह जरूर मैनू जल्द अता करेगा। फिर मैं पैगाम भेजांगा फिर तुसी तशरीफ ले आना। सैयदना अबू ज़र गिफारी अपने पास वापस कबीले अंदर पहुंचे जाके भाई नू दावत इस्लाम दी दावत तौहीद दी। भाई उनैस ने दीन इस्लाम कबूल किया। फिर दोनों भाई मिल करके अपनी वालिदा दे पास गए। वालिदा नू दीन इस्लाम दी दावत दी। वालिदा मुसलमान हो गई। फिर अपने कबीले दे पास गए। कबीला आधा मुसलमान हो गया और आधे कहने लगे ए अबू ज़र गिफारी जो तुहाडे नबी गालिब आनगे अगर सच्चे हुए तो जरूर गालिब आनगे। जो पैगाम भेजनगे असी तुहाडे नाल जावांगे इस्लाम कबूल करांगे। फिर वो वक्त आया महबूब गालिब होए। फिर महबूब अलैहिस्सलाम मदीना पाक अंदर पहुंचे। जो नबी अलैहिस्सलाम मदीना पाक अंदर पहुंच गए महबूब ने पैगाम भेजा ए अबू ज़र गिफारी रज़ी अल्लाह तआला तशरीफ ले आओ। सैयदना अबू ज़र ने अपने कबीले नू इकट्ठा किया। फरमाया वादा याद है जी जी याद है। फरमाया आओ फिर मुस्तफा को चलिए। सारा कबीला
ساتھ چلا محبوب کو آئے جو آدھے مسلمان ابھی اسلام قبول نہیں کیا، آدھے مسلمان اور آدھے ابھی مسلمان نہیں، آ کر کے انہوں بھی کلمہ پڑھا مسلمان ہوئے۔ سیدنا ابو ذر فرمان لگے محبوب جی، فرمایا جی ابو ذر، فرمایا محبوب جی سارا قبیلہ تواڈے قدماں اندر لے آیا ہوا۔ نبی پاک نے فرمایا ابو ذر سن لو، جویں اج تسی سارے قبیلے نو اکٹھیاں لے کے میرے قدماں اندر آئے ہو، ایویں قیامت والے دن سارے قبیلے تقسیم ہو جان گے، سارے قبیلیاں دی اجتماعیت ٹوٹ جائے گی، لیکن ابو ذر قیامت نو تسی آؤ گے سارا قبیلہ اکٹھا ہوئے گا۔ فرمایا ابو ذر جویں اج سارا قبیلہ اکٹھا میرے قدماں اندر لے کر کے آئے ہو، قیامت دا دن ہوئے گا ایویں جنت اندر بھی سارا قبیلہ اکٹھا داخل ہوئے گا۔ فرمایا ان الذین تدعون من دون اللہ لا یخلقون شیئا، ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم فادعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین۔ سنو اہل حدیث کے جوانوں بزرگوں بوڑھوں، آخر میں سوال چھوڑ کے جانے لگا، قرآن کا چیلنج پیش کر کے جانے لگا۔ ان الذین تدعون من دون اللہ، جن کو تم اللہ کے علاوہ پکارتے ہو، جس بابے کو، جس مزار والے کو، جس دربار والے کو، جس ہستی کو، جس آستانے کو، جس پیر کو تم مشکل کشا حاجت روا سمجھتے ہو، چلو چلو میں تمہارے ساتھ جانے کے لیے تیار ہوں، اپنے خرچ پہ لے جانے کے لیے تیار ہوں، دربار تم متعین کرو، پیر بزرگ کی قبر تم متعین کرو۔ ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم، وہ تم متعین کرو، ہم تمہارے ساتھ جانے کے لیے تیار ہیں، جا کے پکارو بزرگوں کو، اگر جواب آ جائے فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ، اگر وہ جواب دے دیں واپسی تے اسی تہاڈے نال، اور اگر بزرگ جواب نہ دے سکن پھر واپسی پہ تم ہمارے ساتھ ہوں گے۔ اور دوسرا سوال یہ ہے وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ لَا يَخْلُقُونَ شَيْئًا، فرمایا جنہاں نو تسی رب تو علاوہ پکار دے ہو، انہاں کوئی شے پیدا نہیں کی۔ سنو میں واشغاف الفاظ اندر اپنے الفاظ دہرانے لگا، فرمایا وَالَّذِينَ تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ لَا يَخْلُقُونَ شَيْئًا، لا یخلقون شیئا، بابے چکڑ شاہ نے کوئی شے پیدا نہیں کی، لا یخلقون شیئا، بابے صادق سائی نے کوئی شے پیدا نہیں کی، لا یخلقون شیئا، بابا علی حجویری نے کوئی شے پیدا نہیں کی، لا یخلقون شیئا، بابا فرید نے کوئی شے پیدا نہیں کی، لا یخلقون شیئا، جن کو تم اللہ کے علاوہ پکارتے ہو، کسی نبی اور ولی نے کوئی شے پیدا نہیں کی، لا یخلقون شیئا۔ لال شباز قلندر نے، سلطان بہو نے، لاہور والوں نے، امام بری نے، عبداللہ شاہ غازی نے، کسی نے کوئی شے پیدا نہیں کی۔ وَهُمْ يُخْلَقُونَ، یہ سارے بزرگ، سارے پیر، سارے ولی، سارے اولیاء، سارے قطب ابدال ملنگ، یہ سب رب کے پیدا کیے ہوئے ہیں۔ اہل حدیث کے جوانوں جیو، عقیدت توحید کی زندگی جیو، غیرت مند بن کے جیو، جینا غیرت مند بندے دا ہے، بغیرت بندے دی کوئی زندگی نہیں ہے۔ عقیدہ بنا کے جیو، نہ چھلا مشکل کشا ہے، نہ کڑا مشکل کشا ہے، نہ کوئی دھاگا اور تعویذ مشکل کشا ہے۔ مشکل کشا حاجت روا صرف میرے اللہ دی ذات ہے۔ جب تک جیاں گے یہ اعلان کرتے رہیں گے، حتیٰ کہ اس راستے اندر موت بھی آ جائے تو جان دا بہان جانا قبول ہے۔ خون اہلاً و سہلاً مرحبا۔ یہ وعدہ کر کے جاؤ، کون ہے جو وعدہ کرتا ہے جان جاتی ہے جائے، عقیدہ توحید کو نہیں چھوڑیں گے۔ عقیدہ توحید کے لیے جیو، عقیدہ توحید کے لیے مرو، ساری کائنات قربان ہو سکتی ہے لیکن رب کی توحید کو نہیں چھوڑ سکتے۔ جس راستے پہ علامہ احسان علی ظہیر شہید اپنے بچوں کو یتیم کروا گئے، یزدانی شہید بچیاں یتیم کروا گئے، اگر اسی راستے میں عقیدہ توحید کو بیان کرتے ہوئے ہماری جان بھی جاتی ہے، چلی جائے، جان کا جانا برداشت ہے، لیکن غیر اللہ کی نفی کرتے رہیں گے اور رب کی توحید کو بیان کرتے رہیں گے۔ اللہ سے دعا ہے اللہ عقیدہ توحید پہ زندہ رکھے، اسی پہ موت عطا فرما دے۔ وما علینا الا البلاغ المبین۔